بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ تے چلدے آں اج جا کے اج دے نظارے نظورے دیکھدے آں۔ مشیناں چل رہیاں واڈھیاں آلیاں، اوہ دیکھاں گے۔ باقی گلاں باتاں کردے آں۔ کم رہ گیا تھوڑا جیہا، میں توڑی پانی آ، توڑی پا لواں تے فیر آپاں چلدے آں، جا کے اج دے نظارے نظورے کردے آں۔ جی، اسیں ہن اپنا کم شم ختم کر کے تے اسیں جا رہے آں گھر۔ آہ ساڈے اگے اگے سمجھو کہ گڈیاں جا رہیاں سپیڈو سپیڈ، تے ساڈی گڈی سلو اے، اس کر کے ہولی ہولی تردی آ۔ ایہدے گیئر تھوڑے آ، اوہناں دے اگلیاں دے گیئر زیادہ۔ تے ماشاءاللہ ہن کوشش کر رہے آں کہ ایہہ وی اوہناں دے برابر آوے، لیکن مشکل آ، اوکھی گل آ۔ تے اج اسیں بس ویڈیو ہن ختم کرن والے آں۔ اسیں گھر پہنچ کے اپنے ہور کم شم کراں گے تے تہانوں ملاں گے انشاءاللہ اگلی ویڈیو چ۔ تے تسیں پینڈو ولاگ دیکھدے رہیو تے ویڈیو لائک کردے رہیو تے شیئر کردے رہیو اگے دے اگے۔ اپنا پیار ایداں ای ساڈے تک پہنچاندے رہیو۔ تے اسیں ہن چلدے آں، انشاءاللہ گھر پہنچدے آں، پہنچ کے فیر دیکھاں گے ہور کوئی گل بات کرن والی آ تے فیر انشاءاللہ تہانوں ضرور دکھاواں گے۔ تے پنڈ دے نظارے دیکھنے واسطے تسیں پینڈو ولاگز دیکھدے رہیو تے اپنا پیار ساڈے تک پہنچاندے رہیو۔ تے انشاءاللہ ساڈیاں ایہہ کوششاں ایداں ای جاری رہن گیاں، تہاڈے تک ودھ توں ودھ نظارے روز دا روز اسیں پہنچاندے رہواں گے۔ لو جی، ہارویسٹر ساڈے پنڈ چ آ گیا تے چلا اج کم کرن۔ تے مجھاں ایہدے کولوں ڈری جاندیاں، اسیں مجھاں لے کے آئے نہر تے۔ ایہہ جاندا تے فیر آپاں جا کے دیکھدے آں ایہنوں چلدا آ۔ چلو بئی نکلو، نکلو، چلیے۔ دیکھیا ہن نکلیاں سارا ٹبر جدوں باہر آیا۔ جان دو ہن سارا ٹبر ای۔ عمر توں روک لے 2 منٹ ہن۔ جی ہن آپاں دیکھدے آں کنک دی جیہڑی واڈھی آ اوہ ہارویسٹر دے نال۔ آہ ہیگی آ جی نویں ہارویسٹر چلی آ۔ ایہہ مشین جیہڑی آ وچ ای کنک وڈھدی آ، اک سائیڈ تے توڑی کر دیندی آ، اک سائیڈ تے دانے کر دیندی آ۔ تے آہ جیہڑا تسیں ایہدا گول جیہا پچھے دیکھ رہے آ، میں تہانوں دوسری سائیڈ توں ہو کے دکھانا۔ ایہہ جیہڑا ایہدے وچ توڑی جمع ہوندی رہندی آ تے دانے اک سائیڈ تے جمع ہوندے رہندے آ۔ ایہدے نال بچت بہت ہو جاندی ٹائم دی۔ تے ٹرالی اوتھے کھڑی آ، تہانوں دکھانے، ٹرالی دے وچ دانے سٹ دے گی تے توڑی جتھے تسیں کہو گے اوتھے توڑی دی دھاڑ جیہڑی جمع کر دوگی تہانوں۔ آہ سامنے بندہ بیٹھا چلا رہیا تے آہ جیہڑا ایہدے پچھے آ گول جیہا لگا ہویا، ایہدے وچ توڑی جمع ہوندی رہندی آ۔ تے اگوں آہ جیہڑے ایہدے ہیگے آ، ایہہ وڈھ کے تے کنک جیہڑی آ جمع کردے رہندے آ۔ ماشاءاللہ تسیں دیکھو کڈی وڈی مشین آ۔ ایہہ وڈی اس کر کے کہ توڑی ایہنے جمع کرنی ہوندی آ۔ ایداں پلاٹ دے چارے پاسیاں دے ایہنے گیڑے کڈھی جانے آ تے نال دی نال کنک وڈھدی جائے گی، وچ ای توڑی بنی جائے گی، وچ ای کنک جمع ہوندی رہے گی، دانے اک سائیڈ تے۔ آہ تسیں دیکھ سکدے آ کہ پچھے جیہڑی دھوڑ اڈ رہی اے، وچوں مٹی تے جیہڑی توڑی بریک بالکل پاؤڈر طرح ہو جاندی، اوہ اڈ کے باہر نکل جاندی اے۔ باقی ساریاں چیزاں ایہدے وچ جمع ہوندیاں رہندیاں۔ ایہہ ہن ایتھے کونا مک گیا تے ہن تسیں دیکھو ایہنوں واپس موڑن گے، موڑ کے تے ایہدا موڑ کٹ کے دوبارہ توں شروع کرن گے۔ آہ جیہڑے تیلے گر جاندے آ، چاچو ہونی اکٹھے کردے پئے آ۔ آہ سامنی سائیڈ توں تسیں دیکھو گے۔ ایہدا شور بہت آ تے آواز میری تہانوں ہو سکدا تھوڑی آندی ہووے۔ ایہہ اج کل جدید طریقہ چلیا۔ پہلے جیہڑی ہارویسٹر مشین سی نا، اوہ صرف اتوں اتوں سٹے توڑدی سی تے باقی تھلوں نہیں سی وڈھدی۔ ایہہ جیہڑی اے، ایہہ دونے چ کم کردی اے، وچ ای توڑی وی کڈھدی اے۔ ایہدے نال ایہہ اے کہ تہاڈا تھریشر دا وی کم بچ جاندا۔ نہیں تے پہلے وڈھ کے تے بھریاں پا کے تے جمع کرنیاں پیندیاں، فیر تھریشر لوانی پیندی اے۔ پہلے سب توں ہتھ نال وڈھو یا ریپر دے نال وڈھاؤ، فیر اوہدیاں بھریاں پاؤ، فیر اوہنوں اکٹھیاں کرو، فیر تھریشر لگدی اے۔ تے ایہہ جیہڑی اے سارے کم اکٹھے ای کری جاندی اے۔ تے نال دی نال ای توڑی وی بنی جائے گی، نال دی نال دانے وی نکلی جان گے تے اک دن چ سارا کم ختم ہو جائے گا۔ تے میں تہانوں تھوڑا اگے چل کے دکھانا کہ اک دن دے وچ وچ اج کنی ساری کنک وڈھی آ تے دانے وی گھر پہنچ گئے اوہناں دے۔ آہ جنی جگہ تسیں دیکھ رہے آ نا، ایہہ ساری ایہنے اک دن چ ای اج وڈھی آ ماشاءاللہ۔ آہ سامنے لایا پیا توڑی دا دھڑ۔ اوہ پرے جیہڑے تسیں دھڑاں دیکھ رہے آ، اوہ وی ایہنے اج دے دن چ ای وڈھیاں آ۔ سامنے جنی جگہ خالی دیکھ رہے آ، ایہہ وی ساری ایہنے اج ای وڈھی آ۔ آہ کھڑی آ ٹرالی ٹریکٹر تے آہ ہن ساری وڈھ کے تے اوہنے دانے لیا کے تے آہ ٹرالی دے وچ ڈھیری کر دینے تے ٹرالی دے نال دی نال ای گھر کنک پہنچی جائے گی۔ ایدھروں گیڑا کڈھ کے مشین اتوں دی گھم کے اوہ جا رہی آ تے اوتھوں گھم کے اوہ ساری سائیڈ ایداں گھم کے فیر ایدھر نوں آئے گی۔ ایہہ ساری جیہڑی آ اک دن چ ای ایہنے وڈھی آ۔ ایہہ وی مزدوری لیندے آ فی ایکڑ، یعنی کلے دے حساب نال ای۔ اک کلے دا میرے خیال کوئی 10,000 کہ 12,000 لیندے آ۔ پچھلے سال ایہہ ریٹ سی، ایس سال دا پتہ کوئی نئیں، کیونکہ ایس سال آہ اج ای چلنی شروع ہوئی اے ایہہ مشین تے ایہناں دا کوئی حساب نئیں پتہ۔ ویسے اگر دیکھیا جائے تے اوہ دوسری طرح وی اینا کو بن جاندا، ہو سکدا کہ ایہہ توں زیادہ ای بن جاندی ہووے مزدوری۔ تے ہن ایس دفعہ دا کوئی پتہ نئیں، کیونکہ اوہ جدوں دھڑاں آلیاں نے علیحدہ لینے پیسے، تھریشر آلے نے علیحدہ، بھریاں پان آلے نے علیحدہ، ریپر دے وڈھن آلے نے علیحدہ پیسے لینے، ہر اک نے اپنی مزدوری علیحدہ لینی تے ایہناں نے ساری مزدوری جیہڑی آ اوہ وچ اکٹھی لے لینی۔ اس کر کے فائدے چ وی رہ جاندی آ ایہہ تے ایہدے نال توڑی تھوڑی جیہی گھٹ بندی آ۔ تے اگر تہاڈی کنک زیادہ پک گئی آ تے فیر کنک دا نقصان وی کر دیندی آ، کیونکہ مشین مشین ای ہوندی آ، جدوں چلدی آ تے اوہدے نال فیر کافی سارے دانے جیہڑے آ کِر وی جاندے آ۔ تے آپاں چلدے آں ہن گھر تے چل کے تہانوں باقی نظارے دکھانے آں نالے۔ آہ تسیں دیکھ سکدے مٹی اڈدی، تے جدوں اسیں ایہہ ہتھاں نال وڈھی دیاں کنکاں، ایہہ ساری مٹی ساڈے اتے، ساڈے مونہاں چ جاندی آ، لیکن کوئی پرواہ نئیں کری دی، کیونکہ فصل گھر آنی ہوندی آ، کسان نوں ایہہ خوشی بہت ہوندی آ۔ اللہ دا لکھ لکھ شکر ادا کردا کہ اوہدی فصل اوہدے گھر آئی، اوہدی محنت جیہڑی کیتی ہوئی آ اوہ رنگ لیاندی آ۔ اس کر کے کوئی پرواہ نئیں مٹی گھٹے دی کردے آ۔ دیکھ سکدے او تسیں مٹی کہ مشین کڈی وڈی سی تے دکھنوں ہٹ گئی آ، بالکل تھوڑی جیہی نظر آ رہی آ مٹی دے وچ۔ تے آہ کنک کھڑی آ، انشاءاللہ ایہنے آہ وی اج وڈھ کے جانا۔ باقی تقریباً ساری وڈھی گئی آ۔ دیکھو جی، آہ توڑی دا ڈھیر لگی ہوئی آ۔ جدوں وڈھ کے تے توڑی بن جاندی آ، توڑی ایداں اک جگہ تے جمع کر جاندی آ۔ بعد چ فیر اوہ دھڑ آلے نوں بلا کے ایہدی دھڑ بنا لیندے آ۔ توڑی ایہدی تقریباً تھریشر نالوں تھوڑی جیہی موٹی آ تے باقی ٹھیک ای آ، ایڈی ماڑی وی کوئی نئیں ہے۔ تے ایہدا ایہہ فائدہ کہ کنے سارے کم جیہڑے آ نا، اوہ بچا جاندی آ وچ ای۔ پہلے وڈھنے دا کم بچ جاندا ٹائم، فیر جمع کرنے دا، بھریاں پانے دا اوہ ٹائم بچ جاندا، فیر تھریشر لگن the time بچ جاندا۔ کافی سارے کم جیہڑے آ اکو دفعہ کر دیندی اے، اس کر کے زیادہ کارآمد منی جاندی اج کل۔ سی جی ہارویسٹر، جیہنوں پنجابی چ بھڑولا وی کہندے آ پنڈ آلے، تے ایہہ چل رہیا سی بھڑولا۔ امید آ کہ تہانوں دیکھ کے چنگا لگیا ہوؤگا۔ ہو سکدا کہ تسیں پہلے وی دیکھیا ہووے، تے کوشش کراں گے کہ تہانوں ایداں دی معلومات پنڈ دے بارے چ دیندے رہیے۔ تے آپاں چلدے آں ہن، چل کے اپنے باقی دے کم شم دیکھدے آں تے تہانوں ملدے آں اگے جا کے۔ کوشش کردے رہواں گے کہ پنڈ دے زیادہ توں زیادہ نظارے جیہڑے تہانوں دکھائی جائیے۔ تے تسیں اپنے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں کداں لگے ساڈے نظارے پنڈ دے۔ تے باقی انشاءاللہ ساڈی کوشش جاری رہے گی۔ تے ملدے آں تھوڑی دیر بعد۔ جی ہن میں آ گیا گھر تے اج ہیگا جمعہ، انشاءاللہ جمعہ پڑھاں گے نہا دھو کے۔ ہن کردے آں تھوڑی دیر آرام۔ امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ انشاءاللہ اسیں تہاڈے نال ملاقات کراں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، دیکھدے رہو پینڈو ولاگ تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہو۔ تے سحری افطاری دے وچ ساڈے واسطے لازمی خصوصی دعا کریا کرو۔ انشاءاللہ اسیں تہاڈے واسطے پنڈ دے نظارے لے کے حاضر ہوندے رہواں گے۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، اپنے گھر آلیاں دا، ہمسایاں دا بہتا بہتا خیال رکھیو۔ خوش رہو، آباد رہو تے دیکھدے رہو پینڈو ولاگ۔ نالے اپنے چنگے چنگے کمنٹ کر کے سانوں دسدے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگی۔ تے ہن میں چلدا، میں کردا آرام تے ملاں گے تہانوں انشاءاللہ کل اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔